اکثر لوک درود پڑھن دے دوران غلطی کردے نیں۔ جدوں وی تہاڈے سامنے نام محمد آوے تے صلی اللہ علیہ وسلم نہیں پڑھنا، بلکہ صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھنا اے، فیر درود مکمل ہوندا جے۔ جے تسی وچوں لفظ وآلہ سکپ کر کے آکھو نا ساڈا درود قبول ہووے، ایہہ کمپلیٹ ای نہیں ہویا، قبول کیویں ہووے گا؟ سو میں ایہہ گل آہنا کہ اگر چاہندے ہو کہ ساڈا ایہہ دروداں دا پڑھیا نذرانہ اوہدی بارگاہ دے وچ قبول منظور ہو جاوے، تے فیر پورا درود پڑھیا کرو، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ رب العزت ساڈا ساریاں دا پڑھیا اپنی بارگاہ دے وچ قبول فرماوے۔ ویکھو، اسی نمازاں پڑھنے آں، قرآن پڑھنے آں، حج کرنے آں، زکوٰۃ دینے آں، وغیرہ وغیرہ کئی عبادتاں کرنے آں۔ اللہ رب العزت کوئی وی عبادت نہیں کردے، نہ حج کردے نیں، نہ زکوٰۃ دیندے نیں، نہ اللہ نماز پڑھدے نیں، نہ قرآن پڑھدے نیں۔ لیکن اللہ فرماندے نیں، اک کم میں تے میرے فرشتے کرنے آں، ایمان آلیو، تسی وی کریا کرو۔ اوہ کڈا کو وڈا کم اے۔ اللہ فرماندا، "صلوا علیہ وسلموا تسلیما۔" سارا سمجھ گئے ہو نا کہ میں تے میرے فرشتے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اوہناں دی ذات تے درود پڑھنے آں، اے ایمان آلیو، تسی وی اوہناں تے درود بھیجیا کرو۔ ہن میں آہنا کہ اسی پڑھدے ہیں واں، لیکن سانوں اوہدے ترجمے دا، لفظاں دے معنی دا پتہ نہیں کہ اسی کی پڑھی جانے آں پئے، یعنی کہ اسی ہونٹ ہلائی جانے آں پئے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ پڑھ اسی لینے آں، لیکن اس عربی دی عبارت دا، لفظاں دا ترجمہ نہیں سانوں آؤندا، سانوں معنی دا نہیں پتہ کہ اسی پڑھدے کی آں پئے۔ میں درخواست ایہہ کرنا کہ 2 منٹ واسطے تسی ایتھے بیٹھے وی تے جتھے جتھے وی تسی ویڈیو ویہندے ہو پئے، 2 منٹ واسطے صرف میری آکھے تے اکھاں بند کرو تے میری ایس گل نوں اکھاں بند کر کے سنو تے غور دے نال سنیو، جے مزہ نہ آیا تے مینوں دسیو جی۔ اللہم صل علی محمد، اے اللہ رحمت بھیج محمد پر، وعلی آل محمد، اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی آل پر، کما صلیت علی ابراہیم، جس طرح رحمت بھیجی تھی ابراہیم پر، وعلی آل ابراہیم، اور ابراہیم کی آل پر، انک، بے شک، حمید مجید، تو بڑی بزرگی والا ہے، تو بڑی شان والا ہے۔ اللہم بارک علی محمد، اے اللہ برکت بھیج محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پر، وعلی آل محمد، اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی آل پر، کما بارکت علی ابراہیم، جس طرح برکت بھیجے تھے ابراہیم علیہ الصلوٰۃ والسلام پر، وعلی آل ابراہیم، اور ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کی آل پر، انک حمید مجید، بے شک تو بڑی شان والا ہے، بڑی بزرگی والا ہے، بڑی عظمت والا ہے۔ ایہہ درود ابراہیمی دا ترجمہ اے۔ ایہنوں ٹھنڈے دماغ دے نال، بڑے غور دے نال سنو اور اس ترجمے نوں یاد کر لو۔ جدوں وی تسی درود پڑھو تے نال نال تہاڈے ذہن دے وچ ایہہ ترجمہ وی چلدا ہونا چاہیدا کہ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ جدوں تسی انج پڑھو گے نا، ٹھرا ٹھرا کے، اور درود دے وچ پورا غور کرو گے، جے مزہ نہ آیا، تہاڈے دل نوں سکون نہ آیا، تے فیر دسیو یار۔